حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ آپ بہت بڑے بڑے امام ہوئے ہیں، گل تے توجہ رکھی مسلمانہ، آپ شاگرد نے حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے آپ شاگرد رشید نے، لکھاں دے حساب نال آپ عبداللہ بن مبارک دے اگے لکھاں دے حساب نال شاگرد نے، آپ دے ایک شاگرد سی بیمار ہو گیا، آپ دی عیادت واسطے گئے، پوچھن واسطے گئے، تے آخری ویلا سی، آپ نے فرمایا او میاں کلمہ پڑھ، بار بار کلمہ پڑھایا تے کلمہ زبان تے جاری نہیں، تے شاگرد عبداللہ بن مبارک اپنے استاد نو آکھدا ہے استاد جی میں کی کراں میری زبان بند ہو جاندی، کلمہ میری زبان تے جاری نہیں ہوندا۔ عبداللہ بن مبارک پوچھ کے تے باہر جا رہے نے تے دہلیز تو باہر قدم رکھے ہے، انہیں چیخ ماری ہے تے جان خدا دے سپرد ہو گئی۔ تو جو ہے اور ستا ہے کہ جاگنا ہے، ایتھے جاگ کے بہنا ہے، انہوں میں ڈھانچہ ایتھے ہوئے تے روح جڑی ہے یاد کر ذرا سیر کر دی ہوئے تے بعد ہے کہ مولوی صاحب نے فلانا مسئلہ کیتا ہے، میں آپ کو غلط سمجھ آئے ہو تو سوتے پہ اٹھی جے تو میں کہا فلانا کر چاہے۔ اچھا عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ میں جدو گھر دی دہلیز تو باہر ذرا جدو قدم رکھے ہیں نا، نوجوان میرے شاگرد نے چیخ ماری، جان رب ذوالجلال دے سپرد کر دیتی۔ میں عبداللہ بن مبارک فرماندے نے میں اپنے شاگرد دی گھر والی نو پوچھنا کینوں اے دے کی گناہ سن کہ کلمہ ہی زبان تے جاری نہیں ہویا۔ مرن والے دی بیوی آخدی ہے کہ حضور اے دے دو گناہ سن، وہ ساڈے اندر پائے جاندے نے، ذرا توجہ رکھی۔ حضور فرمایا وہ کیڑے؟ بیٹی صاحبہ کیڑے نے؟ کہتے کہ حضور ایک تا یہ ہے کہ دوائی نو شراب نو دوائی دے طور تے پیندا رہا ہے۔ سرکار نے فرمایا شراب ام الخبائث، ساڈے پاکستان میں تو نہیں پیندے نا، اے پیندا سی۔ فرمایا دوسرا، فرمایا دو تین گلیاں چھڈ کے نا اے دی ماں رہندی سی، اے اپنی ماں دا نام فرمان سی، ماں نو ملن دی طلبگار سی، ماں دا کلیجہ ایدی وجہ تو پھٹدا سی، اے کدی اپنی ماں نو ملن واسطے نہیں گیا، ماں دا گستاخ سی۔ مسلمانہ او نوجوانہ توجہ کرتے رہن مخاطبہ، اج جدے والدین زندہ نے ماں دے نالے سلوک نہ کری، مرتی ویکھی کلمہ نصیب کوئی نہ ہونا۔ عبداللہ بن مبارک دا شاگرد ہے، اڈے وڈے امام دا شاگرد ہے، استاد اتے کھلوتا ہے تو مرتی ویری کلمہ نصیب نہیں ہو رہا، ایک شراب پیندا ہے، دوسرا ماں دا نافرمان سی، کنیاں گلیاں چھڑ کے، دو گلیاں چھڑ کے ماں رہندی سی، اے اپنی ماں نو ملن نہیں جاندا سی، حالانکہ ماں اے دے انہیں ویکھن دی طلبگار سی۔ اے سچ دسنا مسلماناں، ادھر صبح تو لے کے شام تک کم تے جاوے، شام نو جدو آوے تے ماں نو اگر نام ہی بلائے نا تے ماں ویکھ کے تے ٹھر جاندی۔ بزرگوں سچ دسنا ٹھرنی ہے کہ نہیں ٹھرنی؟ جدیاں ماما مر گئی ہیں انہوں نے پوچھو ماں دی قدر ہے، جدیاں سلامت نے اللہ انہوں نے والدین جنی دیر زندگی سلامت رکھے، اپنے انہیں والدین دی خدمت کرنے توفیق دے وے۔ دس مسلمانہ پتر نام ہی بلاوے نا، پتر نام ہی بلاوے ہیں تے ماں رجا ٹھردا ہے کہ نہیں ٹھردا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، سمائے حق اہل سنت۔ مسلمانہ کچھ خیال کر لے، اگلا جمعہ میں نہیں اگلا جملہ میں نہیں آکھدا، مینوں خود کو رونا آ جاندا ہے۔ تے حساب لا کہ پتر نام ہی بلائے نا تے ماں کدے بد دعا نہیں دیندی، تے پترا اور نوجوانہ تینوں شرم نہیں آندی، تو جنانی دے کہنا کہ لگ کے تے ماں نوں چھڈ دینا، پیو نہ سلام نہیں لیندا، فروڑ دا شاپر لیاویں، اے پودا ماں باپ نے لایا سی، کنے لایا سی؟ ماں باپ نے لایا سی، نو پانی دیتا سی، پھل پانی دیتا سی، گوڈی چوکی کیتی سی کہ نہیں کیتی سی؟ اج پھل دین دی واری آئے تے اے دا اگر پھل اس پودے دا پھل اگر کوئی ہور کھاوے تے ماں نوں دکھ ہونا ہے کہ نہیں ہونا؟ مسلمان انہاں لوگوں نوں شرم آنی چاہیے جڑے والدین دے نافرمان نے،
کہ فروٹ دا شاپر دو دو تین تین لیان لکا کے دے اپنے کمرے جنانی جا کے دین تے ڈب نہیں مرے ہیں ماں جدو ویکھے گی تے ماں دے دل تے کی گزرے گی ہیں ماں ادو بھی روندی سی جدو نوجوان روٹی نہیں کھاندا سی ماں اج بھی روندی جدو نوجوان روٹی نہیں دیندا انج ہے کہ نہیں ہے اور ماما والےو اپنے ماں باپ دی قدر کرو جے سکھ چاندے ہو ماں باپ دی قدر کرو آ جا واپس پلٹ کے نبی دے در